مبارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اتے لاکھوں کروڑوں درود و سلام ہون کہہ دو آمین۔ انشاءاللہ جو آج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا چار ایسیاں چیزاں جنہاں دی نسبت خالق کائنات اور مالک کائنات دی طرف ہے اور ہمیشہ تو نے ہمیشہ رہن گیاں۔ انشاءاللہ اے دے حوالے نال گزارشات کرنگا۔ اللہ کو لو دعا ہے اللہ اپنے قرآن چو حق سچ بیان کر کے سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ پہلے نمبر تے اونا دی نسبت ساری کائنات دے رب والے جس رب نے زمینہ نو بنایا، جس رب نے آسمانہ نو بنایا، جو رب زمینہ اور آسمانہ دا مالک کل کائنات دا جنوں چاہے رب عزتاں دے دوے، جنوں چاہے رب رسوا کر کے رکھ دوے، مرضی ساری کائنات دے رب دیے اونا دی نسبت اس رب والے۔ پہلے نمبر تے بیت اللہ جدی نسبت ساری کائنات دے رب والے بیت اللہ۔ دوسرے نمبر تے محمد الرسول اللہ، تیسرے نمبر تے کتاب اللہ، چوتھے نمبر تے اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ۔ اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر انہاں چاراں دا تذکرہ فرمایا بڑی شان دے نال، بڑے مقام دے نال۔ اللہ فرماندے نے
اگر بیت اللہ دی واری آئی اللہ نے کہا کل قیامت تکر چمکدا رہے گا کہرا بیت اللہ جنہوں سب تو پہلے بنان والے رب دے پیغمبر بنایا، پھر ایسے بیت اللہ نو جناب خلیل جناب اسماعیل علیہ السلام نے تعمیر کیتا، پھر دوبارہ پیغمبر علیہ السلام نے اللہ دے گھر نو بنایا کھیرا بیت اللہ جنہوں انبیاء پوجی دی انبیاء جدہ طواف کر دے رہے، کھیرا بیت اللہ جنہوں ہر مسلمان ویکھن تو ترپ دائے، ہر مسلمان دی تمنا میں بیت اللہ دا غلاف تک لواں، میں بیت اللہ دیاں پھیڑیاں پا لواں، او دا نام بیت اللہ عدل تو لے کے انشاءاللہ قیامت تکر روے گا، ایدی نسبت کائنات دے رب والے اور آمینہ دلال علیہ السلام دا نام بھی قیامت تکر گونجدہ روے گا۔ تیسرے نمبر تے کتاب اللہ رب دا قرآن قیامت تکر گونجدہ روے گا۔ آؤ نظر اللہ دے قرآن تے غور فرما لو، او مالک قادر ہے ہر چیز دے اوپر، رب چاہوے عزتاں دے دوے، رب چاہوے رسوا کر دوے۔ آؤ نظر اللہ دے قرآن تے غور فرما لو، مالک کائنات نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ، کاری صاحب نے دین بات صحیح کرے جو تھوڑی جی، میرے سونیا محبوبہ اپنی زبان رسالو چو اعلان فرما دیو، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ ذوالجلال ہر چیز دے اوپر قادر ہے، مرضیاں اللہ ذوالجلال دیاں نے، رب العالمین چاہتے ہر شے نو عزتاں عطا کر دین، رب العالمین چاہتے دنیا دے بڑے بڑے لوگاں نو بادشاہیاں دے کے اللہ ذوالجلال انہاں نو رسوا کر کے رکھ دین، مرضیاں کائنات دے رب دیاں نے۔ میں گل بیت اللہ دی کرنا چاہنا، جس بیت اللہ دے بارے اللہ رب العالمین بچی گئے، اللہ رب العالمین دا قرآن ہمداوے، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ رب العالمین فرماندے نے کائنات دے لوگو، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا، فرمایا او امن والا شہر تے مکہ شہر ہے، اگر مکہ نو عزتاں ملیاں نے تے اللہ ذوالجلال دی قسم ہے اس بیت اللہ دی وجہ تو ملیاں نے، کہ بیت اللہ وے مکے والے میرے پیغمبر نو امنا ستایا، ایک وقت آیا آقا مکہ چھڑ کے جان لگے نے، میرے پیغمبر دیاں کعبۃ اللہ تے نظراں پیاں نے، اکھاں دے وچوں آنسواں دیاں چڑھیاں لگ گئیاں تے آقا فرماندے نے او بیت اللہ دل نہیں کردا تینوں چھڑ کے جاواں، پر مکے والے نے امنا ستایا، آخر کار رب دا حکم آ گیا، میں مکہ چھڑ کے جا رہا کہ میرے پیغمبر دیاں نظرہ پیاں نے، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں انج نظراں پیاں تے آقا مخاطب ہو کے آندے نے، اور چاندہ سی کعبہ دل ایتھے پردہ نمازاں میں، چاندہ سی کعبہ دل ایتھے پردہ نمازاں میں،
لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پر اولاد نہیں نیک لاد خلیل دی مر مر پہ ویکھن نالے انجوہان کیریاں مر مر پہ ویکھن نالے انجوہان کیریاں اللہ چک لیاں ایتھوں رزق دیاں ٹیریاں کرسا نہ کرسا پھر میں زیارتاں تیریاں رب نو بات معلوم ہوئی تقدیر دے کہ رب عبداللہ جنہوں رب دے پیغمبر خلیل اللہ بنایا وے اللہ دے پیغمبر نے بنا کے رب کے دعاواں کیتیاں نے آکے آقا انعام دے مالکا بیت اللہ بنا چھڑے اللہ تیرا گھر بنایا تیرا گھر بیت اللہ بڑا آلہ وے اللہ ذوالجلال دی قسم ہے کہ نہ آلہ بیت اللہ وے جنہوں بنان والا بھی نبی ہے مزدوریاں کرن والا بھی نبی ہے باپ بھی نبی ہے تے بیٹا بھی نبی ہے اللہ دے حکم دے نال رب دا گھر تعمیر ہو گیا وے تے رب دا پیغمبر دعا کردا تے رب دا قرآن بن جاندا اللہ دے پیغمبر خلیل اللہ نے اللہ دے سامنے کنج دعاواں کیتیا بیت اللہ اللہ واسطے اللہ پیغمبر دا انتخاب کیتا وے آمدے نے کائنات دے ربا اساں تیرا گھر بنایا اساں مزدوریاں نہیں لینا چاہندے اسی چاہنے اللہ تو راضی ہو جاویں اللہ تو خوش ہو جاویں رب دا گھر بنان والا خلیل اللہ کیرا بیت اللہ جس بیت اللہ تے 24 گھنٹے رب دیاں رحمتاں برس دیاں نے کیرا بیت اللہ جدے ہوتے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا تے اللہ دا قرآن آندا وے رب دا پیغمبر بنا کے آندا وے ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا اے کائنات دے ربا تیرا گھر بنایا وے ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم نعلم دین ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم کائنات دے ربا سان تیرا گھر بنایا ربنا وبعث فيهم رسولا منهم يتلو اللہ ایسا پیغمبر دے واسطے بھیج دے اللہ جو اے دے اندر آکے تیرے قرآن دیاں تلاوتہ کرے اللہ ایسا پیغمبر بھیج دے جو آکے لوگاں دے سامنے ایس بیت اللہ دی عظمت اللہ چرچا بلند کرے وَبَعْثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آیات کا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ والحکمت وَيُزَكِّيهِمْ اللہ فرماندے نے پھر ایسا اس بیت اللہ دے واسطے اپنے پیغمبر نو مبعوث فرمایا وے آخری الزمان جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نو اساں پھر کائنات دے اندر مبعوث فرمایا. پھر وہ پیغمبر نے آ کے وَيُزَكِّيهِمْ تیرا بھی تزکیہ کرے میرا بھی تزکیہ کرے. وَيُزَكِّيهِمْ پھر پیغمبر پاکیزہ کرے کائنات دے لوکاں نو. وَيُزَكِّيهِمْ شراباں تو پاکیزہ کرے. وَيُزَكِّيهِمْ زنیاں نو زنا تو پاکیزہ کرے. وَيُزَكِّيهِمْ مشرکاں نو شرک تو محفوظ کرے. وَيُزَكِّيهِمْ اور پھر پیغمبر آئے نے کائنات دے اندر اللہ بھیجے آوے. فرمایا میرے محبوبہ رب دے قرآن دیاں تلاوتاں کرنا. پہلے نمبر تے بیت اللہ اللہ گل کرنا جانا نسبت رب والے کہ رب بیت اللہ وے جنوں کرام لئی ابرا نے منصوبہ کر لے آوے. میں بیت اللہ نو ٹام دینا وے اساں بیت اللہ نہیں رہن دینا. اس بیت اللہ دے مقابلے دے اندر امنا بیت اللہ بنایا امنا طواف کیتا جاوے. لیکن اللہ ذوالجلال دی قسم ہے او بیت اللہ وے جنوں بنان والے رب دے پیغمبر بنا کے دعاواں کر گئے نے قیامت تک آباد رہے گا. ابرا نے اللہ ذوالجلال دی قسم ہے بیت اللہ دے مقابلے اندر گھر بنایا تے لیکن بیت اللہ نو رب نے امنیاں شاناں دے نال بیت اللہ نو ہم کنار کیتا. بیت اللہ دے مقابلے اندر ام نے بیت اللہ بنایا لیکن رب ذوالجلال دی قسم ہے جو 24 گھنٹے جتھے رب دیاں رحمتاں برسن جتھے رب راضی ہوئے جدا طواف ملائکہ کرن او مکے اندر جدیاں قسمہ کائنات دا رب کھاوے او دا نام بیت اللہ وے. اگر مکے نو عظمتاں ملیاں نے بیت اللہ دی وجہ تو ملیاں نے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ابرا نے منصوبہ کیتا وے میں بیت اللہ ٹا دینا میں بیت اللہ دی اٹ نائٹ وجا دینی ہے میں بیت اللہ نہیں رہن دینا میں بیت اللہ ختم کر کے آواں گا. ہم نے ہاتھیاں دا لشکر لیا بیت اللہ گراون آ گیا وے ہم دا بیت اللہ ٹا دینا وے. ابرا نے ہاتھیاں دا لشکر لیا مکہ دی زمین تے جدوں انہیں اپنا قدم رکھے آوے میرے پیغمبر دے دادا جان عبد المطلب اونٹ چرا رہے نے نظرہ پیانے انہیں عبد المطلب دے اونٹ ڈک لینے آمدہ مکہ دے سردارہ بیت اللہ ٹاون آیا ہوا کیا میرے اونٹاں تے قبضہ کر لے آئی کیا تے اونٹاں دی فکر ہے. میں سمجھے عبد المطلب تو سردار بندہ میں عقل و شعور دا فہیم ہوئے گا. میں سمجھے آوے سردار بندہ میں بڑی عقل دا مظاہرہ کریں گا تینوں تے عقل ہی نہ آیا تینوں فکر تے اونٹھان دا لگ گیا. لیکن میں تیرا بیت اللہ ٹاون آیا کیا برا گل سن لے اونٹ میرے نے فکر میں کروں گا بیت اللہ رب دا فکر رب کرے گا. اونٹھان دا مالک میں وا بیت اللہ دا مالک رب اونٹاں دا مالک اللہ نے نو بنایا بیت اللہ دا مالک رب آپ میرے اونٹ نے میرے نال گل کرنا میرے اونٹ چھڑ دے ان اونٹاں نو چھڑے آوے. ہاتھیاں دا لشکر اگے چلایا عرشاں تو رب العالمین نے فرمایا اللہ فرماندے نے میں تینوں امج دا ذوق دا پندہ پہناواں گا امج دی رسوائی دواں گا او برا قیامت کردہ کوئی آنے والا دشمنان اسلام بیت اللہ وال نظر چک کے نہیں ویکھے گا ایسا ہی برب دا نشان بناواں گا. کوئی قیامت کرام والا بیت اللہ وال نظر نہیں اٹھائے گا. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اس خالق کے کائنات نے حکم دیتا تھے اور میاں فرشتیاں نو نہیں دیتا اس رب نے حکم دیتا وے نکیاں نکیاں چونٹیاں نکیاں نکیاں چڑیاں نو حکم دیتا. اللہ فرماندے نے آ جاؤ اللہ گل کی ہے ابابیل آمدے نے ربا کھا دیاں لورا پہ گئیاں. اللہ فرماندے نے آ جاؤ بس نہ میں لوگاں نو
نو دسنا چاہنا وا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. میں لوگاں نو دسنا چاہنا وا اگر میں تباہ کرن تے آواں انہاں پرندیاں دے کولو ہاتھیاں دے لشکر تباہ کر دینا وا. مرضیاں کائنات دے رب دیاں نے. اللہ نے حکم دیتا وے انہاں چڑیاں نو چھوٹیاں چھوٹیاں نے اپنے اپنے کینکراں دے اپنی اپنی چنجاں دے اندر کینکر پا لے نے. منہ اندر کینکر پا لے, قدم اندر کینکر پا لے. اللہ فرماندے نے کینکر پا لے نے. اسماناں وال اڈاونا اللہ اڑ کے آ گئیاں وا. میرے محبوب علیہ السلام نے فرمایا انج سمانہ وال اڑ کے آ گئیاں نے. اللہ فرماندے نے سمانہ دیاں بلندیاں تے جدو اتے آ جاؤ اتوں آ کے کینکر برسا دینا. اللہ تھلے ہاتھیاں دے لشکر کھڑے نے. اللہ تھلے ابرا لے کے گھوڑیاں دی فوج کھڑاوے. اللہ اپنے اسلحے دے نال درو تر تازہ وے. اللہ فرماندے نے کینکر سٹنا تہاڈا کام انہاں نو تباہ و برباد کرنا رب دا کام ہے. انج کینکر برسائے نے. قرآن نے نقشہ کھچے آوے. اللہ فرماندے نے علم ترى کیف فعل ربک باصحاب الفیل. اللہ فرماندے نے میں سمانہ دے رب نے ابابیل نو حکم دیتا وے علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل. اللہ فرماندے نے کینکر سٹنا تہاڈا کام ہے. انہاں نو تباہ و برباد کرنا میرا کام ہے. انہاں کینکر برسائے نے. ابرا بھی تباہ ہویا, ابرام دا لشکر بھی تباہ ہویا. لیکن اللہ ذوالجلال دی قسم ہے کعبۃ اللہ دے غلاف نو بھی آنچ نہ آئی. کعبۃ اللہ دیاں دیواراں محفوظ نے. کعبۃ اللہ دے رب دیاں رحمتاں دا پیراوے. کعبۃ اللہ بچ گیا. لیکن ابرام نو اللہ ذوالجلال نے کائنات دے اندر نشان عبرت بنایا. اس رب نے دسیا کائنات دے لوگوں جدی نسبت میرے وال ہووے انہوں کوئی ختم نہیں کر سکدا. جدی نسبت رب وال ہووے انہوں کوئی مٹا نہیں سکدا. جدی نسبت خالق کائنات وال ہووے پوری دنیا مل جاوے. عالمی دنیا دے بادشاہ مل جان, حکمران مل جان, طاقتہ مل جان. رب کعبہ دی قسم ہے جنہوں رب رکھے کوئی مار نہیں سکدا. جنہوں رب عزت آندوے کوئی رسوا نہیں کر سکدا. ہر چیز تے قادر بولو کون ہے. صحیح کرو یار. ہر چیز تے قادر بولو کون ہے. ساری کائنات دا رب قادر ہے. پھر میں کیوں نہ کہہ جاواں اللہ ہی اللہ کل شیء قدیر. اللہ ہی اللہ کل شیء قدیر. یوسف نو پایا کھوہ وچ سٹیا کہن لگے یوسف دا کم مکیا. ایک ویلا آیا آئے بن کے فقیر. اللہ ہی اللہ کل شیء قدیر. میرے اللہ کڈا سونا بنایا ہے جہان. وقو وقت طبیعتاں تے رنگا رنگا انسان. ایک نال مل بیس کھولو تھوڑی جی. ایک نال مل دینی دوجی تصویر. اللہ ہی اللہ کل شیء قدیر. میرے اللہ کڈا سونا بنایا ہے جہان. وقو وقت طبیعتاں تے رنگا رنگا انسان. ایک نال مل دینی دوجی تصویر. اللہ ہی اللہ کل شیء قدیر. ہر شے پہ قادر قدیر ہے تو جو چاہے سو کار دکھا دینا میں. اگر ابرا آیا بیت اللہ ڈاون لے, ابرا آیا بیت اللہ ڈاون لے, ابابیلاں تائیں حکم سنا دینا میں. ابابیل منہ وچوں کنکر کیر دینے. ابابیل منہ وچوں کنکر کیر دینے.
انہاں دے ایٹم بمب بنا دینا وے ہر شے پہ قادر قدیر ہے تو جو چاہے سو کر تو دکھا دینا وے مرضیاں رب العالمین دیا نے اللہ ذوالجلال نے تے اپنے قرآن دے اندر تائیں تے اعلان فرمایا وے اللہ فرماندے نے ان اولا بیت وضع للناس او کائنات دے لوگو کیرا اول شہر جے کیرا عظمت والا نکاوے جدے بارے اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد کیرا عظمت والا مکہ شہر جنو اللہ ذوالجلال نے اس بیت اللہ دی وجہ تو شانہ دی دیا نے کنیا عظمت والا بیت اللہ تیری نظر پاوے ساری زندگی دا گناہگار میری نظر پاوے رام دا بھی گناہگارا دن دے اجالے دا گناہگار جنہ مرضی گناہ مند نال لبتے آ جائیں گا بیت اللہ تے نظر پاوے گی اللہ فرماندے نے تیریاں نظرہ پہن گیا میں زندگی دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دوانگا تیریاں نظران پہن گیا بیت اللہ تے نظر لگے گی اللہ فرماندے نے ساری زندگی دے گناہ غفر لہو ما تقدم من ذنبی گناہ معاف نہیں کرانگا تیری نظر پوے گی اپنی زبان تو جو جملہ کہیں گا رب قبول کر لوے گا پہلیاں نظران پہندیاں نے بیت اللہ تے اللہ ذوالجلال دے قسمیں جدو بندہ چکر لاندہ وے اس بیت اللہ دیاں پھیریاں پانداوے انسان نو قرار تے سکون کائنات دے نشے اندر نہیں او سکون تے قرار اللہ دی قسمیں مریدیاں سیلا اندر نہیں او چین تے سکون تے قرار جو بیت اللہ دے اندر ملدہ پورے روح زمین تے چکر لایا جاوے او چین تے قرار نہیں ملدہ جرے چکر لا آئے نے جرے بیت اللہ دیاں پھیریاں پائے نے انہاں کو لو پوچھ لینا کنیاں عظمتاں والا بیت اللہ وے کنیاں شامنہ والا بیت اللہ وے اللہ ذوالجلال دی قسمیں جدے عہد معاہدے واسطے میرے پیغمبر نے صلح حدیبیہ تے وعدہ لے آوے پیغمبر دے دل دے اندر ترکم ترپ رہی ہے محبت اٹھ رہی ہے تے اس بیت اللہ دی اٹھ رہی ہے جدی محبت دے اندر اللہ ذوالجلال دی میں قسم اٹھا کے آمداوا میرے محبوب پیغمبر تمنا کرے بیت اللہ دی تمنا کرے میرا پیغمبر بیت اللہ دے چکر لان تے اللہ دا تذکریہ کلام پر دے جانا کہرا بیت اللہ جدو نظر پیندی ہے کائنات دا رب معاف کر دیندہ تے کنیاں مٹھیاں بولیاں دے نال اس بیت اللہ دا طواف کیتا جاندہ وے تے بندہ پردہ اپنی زبان غال نال اندہ لبیک اللہم لبیک لا شریک لکا لبیک اللہ میں حاضرہ لبیک اللہم لبیک لا شریک لکا لبیک ان الحمد والنعمت لکا والملک لا شریک لکا کہہ دو سبحان اللہ کہ ٹھنڈ لگ رہی دے ذرا گج کے کہہ دو سبحان اللہ لا شریک لگا اللہ تیرا کوئی شریک نہیں تے نظران جماوان جدو کعبۃ اللہ دے تے بندہ کی انداوے تے بابا جی نے بڑی محبت دے اندر نقشہ کچیا اندہ جدو بندہ طواف کر دے تے اللہ ذوالجلال دی قسمیں منظری بڑا عجیب و غریب ہندہ جدو بندہ چکر لاندہ رات دے گناہ سامنے رکھ کے دن دے گناہ رکھ کے پھر بابا جی نے نقشہ کھچیا حمد اللہ مدت گزریا سیکدے آنو اللہ مدت گزریا سیکدے آنو ان جوگی سان
سانگ بنا مینوں جی کردا اللہ تیرے کر دے دوالے نس نس کے ہن پھیریاں پا نونوں جی کردا اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے بوئے وچ رکھ رکھ سر ویکھاں اور جتھے ایک نماز دی ایک لکھ مل دی اوتھے عمرہ لگا نینوں جی کردا اللہ مدت گزریا سکدیاں نوں ہن جوگی سانگ بنا نینوں جی کردا اللہ تیرے کر دے دوالے نس نس کے ان پھیریاں پا ننوں جی کردا اللہ میں ویکھاں مائی ہاجرہ وانگو بے صبری نال ان پھیریاں پا ننوں جی کردا اللہ صفا مروہ تیرے شاعر نے انام دعاں وچ منگیا شاعر نے اللہ صفا مروہ تیرے شاعر نے انام دعاں وچ منگیا شاعر نے ہن مائی ہاجرہ وانگو ہن مائی ہاجرہ وانگو بے صبری نال پھیریاں پا نونوں جی کردا اللہ مدت گزریا سکدیاں نوں ہن جوگی سانگ بنا نینوں جی کردا اللہ کئی پاپ کما بیٹھا اللہ کئی پاپ کما بیٹھا میں حج کر کے میں شرمندہ ہاں مندرے چج کر کے اللہ چوک کے کعبے دے سینے تو اللہ پلہ چوک کے کعبے دے سینے تو ہن سینا نال لگا نینوں جی کردا اللہ مدت گزریا سکدیاں نوں ہن جوگی سانگ بنا نینوں جی کردا اللہ ساڈا جی کردا دل کردا سبز گنبد اکھیاں وچ پھردا اللہ جن نے ساری دنیا ٹھارم دتی انج ساڈا بھی ٹھنڈ پا نینوں جی کردا کیرا کعبۃ اللہ وے بڑیاں عظمتاں والا قیامت کر رہے گا نسبت رب والے بیت اللہ تے اللہ ذوالجلال دی قسم ہے اللہ فرماندے نے ان اولا بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین
عظمتاں والا دین دا پہلا مرکز ہے، اسلام دا پہلا مرکز ہے، اسلام دی پہلی درسگاہ ہے جتھے صدیق نے علم پڑھیا تے ابو بکر تو صدیق بن گئے، اے او درسگاہ تے مکہ ہے جتھے میرا عمر پڑھے رب فاروق اعظم بنا دوے، اے او مکہ عظمتاں والا ہے جدے اندر عثمان قدم رکھے رب ذوالنورین بنا دوے، حیاندار بنا دوے، اے او مکہ عظمتاں والا جنوں علی تک کہتے رب شیر خدا بنا دوے، اے او مکہ عظمتاں والا وے جنوں میرا پیارا علی پر اس مکے اندر بہ کے کعبۃ اللہ دا غلاف تے نال ٹیک لا کے میرا علی قرآن پڑھے رب مفسر قرآن بنا دیندا جے، اینی عظمتاں والا نسبت رب والے قیامت کر چمکدا رہے گا۔ اگر کافر سازشاں کر دینے، اگر کافر ارادہ کر دینے کرونا دے ذریعے بیت اللہ دی شام نو کٹایا جاوے، کرونا دے ذریعے دا طواف روکیا جاوے، تیری آنکھاں نے نہیں ویکھیا اے او بیت اللہ وے جدا طواف اگر انسان نہ کرن گے جن ضرور کرن گے، اگر جن نہ کرن گے رب دے ملائکہ ضرور کرن گے، اینی عظمتاں بڑیاں نے اس دا نام نہیں بڑا آلہ وے، اللہ رب دے نوال نسبت ہے، جدو تیری نسبت کائنات دے رب وال ہوئے گی، تیری نسبت پیغمبر دی حدیث وال ہوئے گی، تیری نسبت رب دے قرآن وال ہوئے گی، رب شامنا عطا کر دوے گا۔ بیت اللہ دی نسبت رب وال، بیت اللہ تے اللہ دی نسبت نو کوئی ختم کر سکدا؟ بولو کر سکدا؟ نہیں کر سکدا۔ پہلی نسبت بیت اللہ وے، دوجی نسبت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اگر میرے پیغمبر دیاں بھی بڑیاں شاناں نے، بیت اللہ دا مقام ہے، میرے پیغمبر نو اللہ ذوالجلال نے 4 بیٹیاں دتیاں نے، زینب ام کلثوم رقیہ تے فاطمہ، اللہ نے 3 بیٹے عطا فرمائے نے، جناب ابراہیم قاسم تے عبداللہ، پہلا بیٹا قاسم ہے میرے پیغمبر دا بیٹا دوجا عبداللہ، تیجے بیٹے دا نام ابراہیم ہے، اللہ نے واپس بلا لے، بچپن دے اندر ہی رب نے 3 بیٹیاں نو واپس بلا لیا، مکے والے آمدے نے محمد دا لاگا چھڑ دو صلی اللہ علیہ وسلم، اندہ پچھا چھڑ دو، ایدے پتر امنارے ایدہ نام نٹ جائے گا، ایدہ نام و نشان ختم ہو جائے گا۔ اور شام تو آواز آندی ہے مکہ دے کافروں تو اڈے غلط ارادے نے، غلط سوچانے نے اپنے نام محمد نو اپنے نام نل لکھ لیتا وے۔ اللہ فرمان دینے والوں کو اگر بیت اللہ دی نسبت رب وال ہو جاوے ابرا آوے تے رب تباہ کر دیندہ۔ اگر مشرقین مکہ اگر تواڈی سوچے میرے محمد صلی اللہ علیہ وسلم دے بیٹے نارے تے نام مٹ جائے گا، اللہ فرمان دینے میں نام نہیں رکھے آوے محمد الرسول، بولو رسول اللہ، میں نامی اپنے نام نال جوڑے آوے، نسبت رب وال جا رہی ہے۔ اللہ فرمان دینے سن لو وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اور لوگوں جی میں اسمان نامتے سورج چمکے گا میرے محمد دا نام چمکے گا، شامہ پہن گیا سورج غروب ہو جائے گا نام محمد غروب نہیں ہوئے گا، شامہ پہن گیا اور کائنات دے کافروں وقت آئے گا اسمان نام دے اوپر بدل بنے گا، چند چھپ جائے گا میرے محمد دا نام نہیں چھپے گا، چند تو بھی اللہ وے چند سورج نالو بھی روشن میرے پیغمبر دا نام ہے۔ اللہ فرمان دینے تسی نام محمد ختم کر دے ہو، نیت اعلان کر چھڑے آوے، پیغمبر نو زمین تو اٹھایا 7 آسمانہ تے لے جایا، 7 آسمانہ تو سدرۃ المنتہا تے لے جا کے اگر میرے پیغمبر تو تے رہ گیا تے رب رہ گیا وے، اگر
اگر میرے پیغمبر تو نام نظر آ رہے ہیں صرف اللہ دا آ رہے آوے اللہ گل کی ہے پیغمبر نو زمینہ تو اٹھایا اسمانہ تے لے جایا اسمانہ تو اٹھایا اللہ سبتا سمان پار لے جایا وے اللہ گل کی ہے اللہ فرمان دینے دا کائنات دے لوگانو دسنا چاہنا سبتا زمینہ سبتا سمان انسان جن حوان پرندے امد چمد ملائکہ فرشتے میریا کل مخلوقہ میرے ہواواں میرا سورج میرا چند میرے ستارے میری کائنات دنیا دے نیک ولی دنیا دے حکمران دنیا دے بادشاہ اللہ فرمان دینے میں دسنا چاہنا وا پیغمبر نو سبتا سمانا دے بلندیاں تے لے جا کے اور کائنات دے لوگا اگر قدمان دے تھلے پیغمبر دے سبت زمینہ لے ہم دیانے سبت اسمان کیوں لے ہم دینے میں دسنا چاہنا وا 14 طبق تھلے نے نام محمد جسم محمد عطر ہے محمد وضاح محمد پیغام محمد الفت محمد صداقت محمد نام محمد شان محمد نبوت محمد اللہ فرمان دینے میں دسنا چاہنا وا میرا محمد صلی اللہ علیہ وسلم دے 14 طبق دے زمینہ اسمانہ قدمہ تھلے نے میرے محمد دا نام اچھاوے صلی اللہ علیہ وسلم 7 زمینہ تھلے 7 اسمان تھلے جن تھلے انسان نیچے حوام نیچے درندے نیچے عظمتاں والے تھلے شانہ والے تھلے مقام والے تھلے اگر میرے رب میرے نبی تو جا رہ گیا تے میرا رب رہ گیا وے میرے محمد تو جا نام رہ گیا تے رب دا رہ گیا وے رب دے نام دے تھلے اگر نام نظر آئے گا تے نام محمد آئے گا صلی اللہ علیہ وسلم امنا مکے والے سوچے آوے نام محمد ختم کیتا جاوے صلی اللہ علیہ وسلم میں دسنا چاہنا وا جدو نسبت رب وال ہووے انہوں کوئی ختم نہیں کر سکدا امنا کافران نے سوچے محمد صلی اللہ علیہ وسلم نو اقتلو محمد انہوں قتل کیتا جاوے انہاں 4 چفیرے کیڑا پا لیا میرے پیغمبر دے دروازے اگے آگے نے ہم دینے باہر نکلتے ختم کیتا جائے گا تیر لے کے کھڑے نے تلواران لے کے کھڑے نے نیزے لے کے کھڑے نے مارن والے پیغام نے نہیں جے اپنے رشتہ دار نے میرے پیغمبر دا قتل کرن دا انہا ارادہ کر لے آوے اللہ نے بچام دا ارادہ کر لے آوے انہا مارن دا ارادہ کر لے آ پیغمبر نے اللہ وال چیرا چکے آکھے کائنات دے ربا اپنے بھی آگئے نے اللہ پیغام نے بھی آگئے نے اللہ تیر لے کے کھڑے نے اللہ تلوارہ لے کے کھڑے نے اب جو تیرا نبی جاوے اللہ کدھر جاوے اسمانہ تو آد آئی ہے میرے محبوبہ اے مارم تے آئے نے میں بچام تے آیا وہاں اے مارم تے آئے نے میں بچام تے آیا ماں اپنے ہاتھ دے اندر مٹی للہ اللہ مٹی لے کے کی کرا فرمایا سٹنا تیرا کام میں انہاں نو انیا کرنا رب دا کام میں سٹنا تیرا کام میں جدیاں اکھاں چ پے گئی ہے اے بھی انا ہویا جدیاں نہیں پیا رب انہوں بھی کر چھڑیا تے میرے پیغمبر نے دروازہ کھولیا انج چل دیاں تلوارہ تھلو میرے پیغمبر نو اللہ با حفاظت کھڑے آوے تے نال اللہ اعلان کر چھڑے آوے وَرَفَانَا لَكَ ذکر رکھ سارے مارم تے آئے نے رب بچام تے آیا اب رب بیت اللہ ٹام تے آیا رب بچام تے آیا مشرقین مکہ پیغمبر نو مارم تے آئے نے رب بچام تے آیا وے پھر رب بچایا وے پھر میں کیوں نہ کہا سبتا زمانہ تو ڈگ کے نہیں مردہ آسمان تو ڈگ کے نہیں مردہ جدا ہاتھ خدا نے پھڑے
اس نو ڈوبدا نہیں بوٹا رزق دا جس دا ہریا ہووے نے ماری ایک لگے پاویں لاکھ لگن او نہیں مردا جے ربو نہ مریا ہووے میرے پیغمبر نو بچایا وے اج رب ذوالجلال دی قسم میں سمامنا وال نظر اٹھاواں نام محمد نظر آئے گا زمین وال نظر اٹھاواں نام محمد نظر آئے گا مشرق وال ویکھا نام محمد مغرب وال ویکھا نام محمد شمال وال ویکھا نام محمد جنوب وال ویکھا نام محمد نظر آئے گا صلی اللہ علیہ وسلم کمنا اچھا نام ہے کمنا سونا نام ہے میں صدقے تے قربان جاواں نام ہی نہیں سونا آپ ہی سونا میں نام ہی نہیں سونا عظمت بھی سونی ہے نام ہی نہیں سونا مقام بھی سونا میں نام ہی نہیں سونا بات بھی سونی ہے نام ہی نہیں سونا ذات بھی سونی ہے نام ہی نہیں سونا نبوت بھی سونی ہے اور لوگوں کنیا شامنا میں نسبت رب والے کمنا مقام ہے نسبت رب والے سارے مارم تے آئے نے پر رب بولو بچام تے آیا وے پھر میرا پیغمبر بچ کے نکلے آ میرے نبی نو رب نے شان نام دیتی آمیں نام محمد کوئی کائنات دا کفر ختم نہیں کر سکدا شان محمد کوئی کائنات دے یہودی ختم نہیں کر سکدے اگر نماز پڑھنا میں اس نماز دے اندر رب دا نام لمیں گا میرے پیغمبر تے درود نہیں پڑھیں گا نماز منہ تے ماری جائے گی اذان دین والا مؤذن اذان دین داوے رب دی صفت بیان کر دے رب دی توحید بیان کر دے رب دی ربوبیت بیان کر دے محمد دی ختم نبوت بیان نہ کرے اذان اذان نہیں رب دا نام لیندہ پیغمبر دا نام نہیں لے گا اذان اذان نہیں جے لوگوں نماز پڑھ داوے اب تحیات اندر بے کے میرے پیغمبر دا نام نہیں لے گا اللہم صلی علی محمد وعلا آل محمد نماز قبول نہیں نماز پڑھ لئی ہاتھ چک لینے دعا کردہ دعا اندر رب دی صفت بیان کردہ الحمدللہ وقفا الحمدللہ رب العالمین اگر دعا دے اندر پیغمبر تے درود نہیں پڑھ دا رب دعا قبول نہیں کردہ پھر میں کیوں نہ کما قرآن دا پہلا سپارہ ویکھیا تذکرہ محمد نظر آیا دوجہ سپارہ ویکھیا نام محمد نظر آیا تیجا سپارہ ویکھیا وے شان محمد نظر آیا چوتھا سپارہ ویکھیا وے الفت محمد نظر آیا امام محمد نظر آیا پنجواں سپارہ ویکھیا وے شان محمد نظر آیا چھواں سپارہ ویکھیا وے مقام محمد نظر آیا پہلے 10 سپارے ویکھے نے نام محمد ہے دوجے 10 سپارے ویکھے نام محمد ہے تیجے 10 سپارے ویکھے امام محمد نظر آیا میں بخاری تو لے کے بلوغ المرام تکر بخاری مسلم ابن ماجہ ترمذی نسائی بلوغ المرام پڑھیے اللہ دی قسم اٹھا کے امنا کوئی ایسی روایت نہیں مل دی جدے اندر نام محمد نظر نہ آوے کوئی ایسی روایت نہیں مل دی اگر صحابہ نو ویکھے آوے نام محمد نال جڑے نے اگر تابعیاں نو ویکھے آوے نام محمد نال جڑے نے تبا تابعین نو ویکھے آوے نام محمد نال جڑے نے مکے والے ہم نو ویکھے آوے نام محمد نال جڑے نے مدینے والے ہم نو ویکھے آوے نام محمد نال جڑے نے گورے ہم نو ویکھے آوے نام محمد نال جڑے نے کالے ہم نو ویکھے آوے نام محمد نال جڑے نے عجمیاں نو ویکھے آوے نام محمد نال جڑے نے اجمیاں نو ویکھے آوے نام محمد نال جڑے نے میں تے جیڑی زبان نو ویکھے اس سے زبان تو نکل دا پیا اللہم صلی علی محمد محمد وعلا آل محمد پھر میں کیوں نہ کہاں ایک کلی او دی جان سی ایک کلی او دی جان
جان سی، اے سارا دشمن او دا سارا جہان او دا دشمن، ایک کلی او دی جان سی، اے سارا زمانہ سارا ملک او کلی جان دا دشمن نظر آ رہے آوے۔ میرے پیغمبر دی جان کلے جدو اعلان نبوت کیتا سب تو پہلے دو منیا، ایک دا نام ابو بکر ایک دا نام علی رضی اللہ تعالیٰ عنہ۔ جدو دنیا تو گئے نے 1.5 لاکھ صحابہ دی جماعت 23 سالان دے اندر میرے پیغمبر تے اونا ایمان لے آمدہ جنہاں نے دلان دے اوپر سچیاں مورا لگیاں زن، پر نبی دی زبانوں قرآن سنیا رب نے زندگیاں بدل چھڑیاں نے۔ میرا نبی کنی عظمتاں والا کنی شانہ والا، اگر پیغمبر دا حسن ویکا سب تو اعلیٰ نظر آئے گا، اگر نام دیکھا ایسا نام اللہ کسے نبی نو عطا نہیں کیتا جس نام دا معنی وے محمد دا معنی تعریف کیتا گیا، ہر ویلے تعریف کیتا گیا۔ محمد دا معنی بولو تعریف کیتا گیا، گل مک دی مکاوا محمد دا معنی تعریف کیتا گیا، اللہ کے نک تعریف کیتا گیا وے۔ فجر ویلے نام محمد، ظہر ویلے نام محمد، عصر ویلے نام محمد، مغرب ویلے نام محمد، عشاء ویلے نام محمد۔ اور کائنات دے لوگو رات دا اندھیرا چھایا نام محمد نظر آیا۔ اللہ ذوالجلال دی قسم اگر میں کتابہ پڑھیاں نے نام محمد نظر آیا، کدھر پتھر پہ کلمہ پڑھ دینے، کدھر درندے پہ گوائیاں دینے، کدھر درخت پہ کلمہ پڑھ دینے، کدھر اونٹنیاں استقبال اندر کھڑیاں نے، کدھر جنگل دیاں ہرنیاں استقبال اندر کھڑیاں نے، اطاعت رسول اندر کھڑیاں نے۔ وہ مٹانا چاندے نے رب شانہ دینا چاندے، وہ معاذ اللہ ثم معاذ اللہ زیر کرنا چاندے نے، رب زبردست کرنا چاندہ وے، ہم ختم کرنا چاندے نے، رب چرچے بلند کرنا چاندہ وے۔ اللہ فرماندے نے میرے محبوبہ ایک وقت آئے گا اسمان نام دا سورج چڑھ جائے گا، ایک وقت آئے گا اسمان نام دے ستارے ٹوٹ جائیں گے، ایک وقت آئے گا اسمان نام دا چند گر جائے گا۔ اور میرے محبوبہ جدو نفسا نفسی دا عالم ہوئے گا، میدان محشر گونج رہا ہوئے گا، تو شدت آ جائے گی، زمین تپا دیتی جائے گی، میں تے تیرا تذکرہ میدان محشر چ بھی کرانگا۔ اور کائنات تے لوگوں نسبت جی رب والے نے عالم ارواح نو دیکھیا، انسان دے اوپر 4 عالم نے، بولو 4 نے، کنے عالم نے 4، ایک عالم ارواح جدے اندروں گزر کے آ گیا تو میں اوتھے کٹھے سمجھتے روانے، پھر دوسرا عالم جدے اندر موجودہ عالم دنیا، تیسرا عالم قبر جدے اندر جانا میں کئی جا چکے نے، فرمایا چوتھے نمبر دے عالم میدان محشر۔ اگر میں عالم ارواح اندر ویکھیا نبیاں دی گل تے اللہ گل میرے مصطفیٰ دیے، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ۔ فرمایا آدم تو لے گئے، میرے آدم جی نوح جی موسیٰ جی خلیل اللہ کلیم اللہ عیسیٰ روح اللہ، فرمایا سارے نبیو اعلان سن لو، لوگ تو انو من دے ہون، اور لوگوں سب تو پہلے جو عظمت مصطفیٰ جلسہ ہویا، جو سب تو پہلے ختم نبوت دا جلسہ ہویا، جو سب تو پہلے میرے پیغمبر دی رسالت دا اقرار کیتا، سب تو پہلے جلسہ ہویا عرشاں تے ہویا وعد کائنات تے رب کیتا وے۔ واز کنے کیتا کائنات تے رب کیتا وے، خطاب کنے کیتا
کائنات دے رب کیتا وے شان مقام میرے محمد دا بیان ہویا وے پہلا جلسہ تے نام محمد دنیا تے ویکھیا تے نام محمد قبر اندر پوچھیا جائے گا من ربو کا ما دینو کا من نبیو کا نام محمد صلی اللہ علیہ وسلم قبراں پھٹن گیا اٹھایا جائے گا جو سب تو پہلے رب دے اگے سفارش کرن گے سجدے پہن گے جدو آدم رب نفس جدو نوح رب نفس جدو سارے نبیاں دیاں زبانہ دے اپنا اپنا تذکرہ ہوئے گا ہر نبی ہوتے ہے بول بولے گا او کائنات دے لوگوں آج اگر کم بانا آمینہ دے لال محمد نے کم آنا وے صلی اللہ علیہ وسلم جو رب کے سجدہ رکھن گے جو رب کے سر رکھن گے جنہاں نو حکم ملے گا جنہاں نو شفارش کرن دا رب حق دے گا جو رب سامنے اپنی مٹھے امداد اندر وکیلیاں کرن گے امت دیاں وکالت کرن گے امت دی میرا مصطفیٰ نظر آئے گا نام محمد نظر آئے گا رب کے سر رکھن گے اللہ فرمان گے محبوبہ سر تو اٹھانا اللہ میں سر نہیں اٹھانا میری امت نو جنت اندر بھیجنا اللہ نبیہ دی امت آنتے رحم کرنا جنہاں بیانو منیا دو نبی نے 950 سال قوم نو واز کیتا وے لیکن 18 بندیاں ایمان لے آمدہ 950 سال دے اندر 18 بندیاں منیا وے میرے پیغمبر دی 23 سال عمر منن والے محبت کرن والے 1.5 لاکھ نے جنہاں دور دور کلمہ پڑھیا پتہ ہی کوئی نہیں 23 سالہ دے اندر اے میرے پیغمبر دا شان ہے ادھر 950 سال زندگی ہے ادھر 23 سال زندگی ہے رب اگے سر رکھن گے رب نو منان گے اگر اس دن کم آنا تے نام محمد آنا وے صلی اللہ علیہ وسلم محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اللہ ذوالجلال دی قسم اٹھا کے آنا وا حشر دے غارے جدو اپنے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا اس دن کنے رحم کرنا بولو ذرا میرے تیرے مصطفیٰ جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ گل مک گئی ہے ذرا کہہ دیو صلی اللہ علیہ وسلم محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا حشر دے غارے جدو توپنے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت تے دربان جنت کنڈا نہیں لونا جب تک محمدی اشارہ نہیں ہونا کہہ دے سبحان اللہ جھوٹی محبت لے کے دے نہ بھو سچی محبت دے نال کہہ دے سبحان اللہ جو پیغمبر دا ساتھ سفارش چاہندا کہہ دے سبحان اللہ محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اور جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے اور جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے اولے ہر نبی بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا
میرا سہارا نہیں ہونا. اے مقام مصطفیٰ پہلے نمبر تے بیت اللہ پھر محمد الرسول اللہ. دو چیزاں دا تذکرہ کر چکے ہیں، بیت اللہ محمد الرسول اللہ. چار چیزاں شروع تو میں دسیا ایسیاں نے جنہ دی نسبت رب والے انہاں نو کوئی ختم کر سکدا. چاراں قیامت تکر گونجنی ہے، بیت اللہ محمد الرسول اللہ، تیسرے نمبر تے کتاب اللہ، چوتھے نمبر تے اصحاب رسول اللہ. انشاءاللہ آئندے جمعے دے اندر کتاب اللہ اور اصحاب رسول اللہ دا تذکرہ کرنگا. دو دا ہو گیا، دو دا انشاءاللہ آئندے جمعے تذکرہ آئے گا. اللہ کو لو دعا ہے اللہ دے نال سانو سچی محبت کرنے والا اپنے پیغمبر دے نال اور اللہ اپنی توحید تے قائم فرمائے اور پیغمبر دے لیاندے ہوئے سچے دین تے خاتمہ بالایمان فرمائے. اللہ تیرا میرا بن بیٹھنا اپنی بارگاہ وچ قبول فرمائے. اللہ 5 وقت دا نمازی بنائے، پیغمبر دیاں سنتاں نال پیار کرن والا بنائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.